بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سارے سجناں ساتھیاں نوں، میرے ویراں نوں، بھراواں نوں، بھیناں نوں تے میرے ویکھن آلیاں نوں، چاہن آلیاں نوں۔ ٹھیک اے جی، تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں جناب۔ تے اج دا ولاگ الحمدللہ اسیں شروع کر لیا تہاڈیاں دعاواں نال۔ ٹھیک اے جی، تے سب توں پہلاں جنہے جنہے سبسکرائب نہیں کیتا ساڈے چینل نوں، اوہ میرا ویر، میرا بھرا، میری بھین سبسکرائب کر لو۔ ٹھیک اے جی، تے اج دے ولاگ چ بہت مزہ آئے گا تہانوں انشاءاللہ۔ تسیں رہنا نال نال، تہاڈے سپورٹ دی، تعاون دی بہت ضرورت اے۔ ٹھیک اے جی، تے اسیں آ گئے آں اپنیاں پیلیاں چ پٹھے وڈھن۔ ایہہ سٹالا جے، سٹالے چ آئے دے آں، سٹالے چ کھلوتے دے آں تے پٹھے جیہڑے نیں نا، ایہہ وڈھن ڈئے دے آں۔ پٹھے یعنی کہ وڈھے گئے نیں تقریباً۔ ایہہ بابے ہوراں نے وڈھ چھڈے دے نیں میرے آن توں پہلاں۔ میں اجے آیا ای آں، لیٹ ہو گیا تے اوہ بابے ہوری پٹھے وڈھن ڈئے دے ہن، اوہناں وڈھ چھڈے نیں، تھوڑے بہتے وڈھن آلے نیں تے اوہ اسیں وی وڈھنے آں تھوڑے جیہے، تہانوں وکھانے آں وڈھ کے۔ ٹھیک اے جی، تے باقی کم بعد چ کرنے آں، پہلے پٹھے وڈھیے تے فیر چلیے پنڈ۔ تے اج بڑا مزہ آن آلا اے اج دے ولاگ دے وچ انشاءاللہ تہانوں تے سانوں۔ تے انشاءاللہ تسیں نال نال رہنا ساڈے، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے سانوں۔ ٹھیک اے جی، تے ہن وڈھ لئیے تھوڑے بہتے اسیں وی پٹھے۔ ٹھیک اے میرے سجنو، بیلیو، میرے دوستو، چاہن آلیو، تہاڈے تعاون توں بغیر دوستو میریو۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی دستانے پا لئے نیں اسیں، سیفٹی فرسٹ۔ یار ہتھ ہتھ نہیں وڈھیا جاندا، ذرا بچ جاندا۔ داتری جے وج وی جائے نا تے گلوز وڈھیا جاندا اے، ہتھ انگلاں وچوں بچ جاندیاں نیں۔ تے اس واسطے گلوز پا لئی دے نیں، احتیاط ضروری اے۔ ٹھیک اے، اللہ دا شکر۔ میں کیہا پتہ نہیں اج آیا نہیں اے، اوہ اودھر مکاناں تے لگ گئے ہونے نیں۔ لو بئی دوستو، ہن اسیں جا رہے آں فارغ ہو کے، پٹھے شٹھے پا کے ڈنگراں نوں، مجھاں نوں کھرلیاں تے بنھ کے، کم شم مکا کے، نہا دھو کے، ریڈی ہو کے جناب جا رہے آں اج اک دعوت کھان دوست کولوں۔ ٹھیک اے جی، اپنے ٹاؤن چ اوتھے دوستاں نے کیتی دی اے ساڈی دعوت تے اسیں جا رہے آں اس دعوت تے، تے پورا انجوائے کرنا، تسیں رہنا نال، تہانوں وی بہت مزہ آنا جے جناب۔ ٹھیک اے، تے چلیے ہن جان ڈئے دے جے۔ تے پہنچن والے ای آں تے ساڈی گڈی چ مک گیا پٹرول۔ تے پمپ دے کول ای پہنچ چلے آں تے پمپ توں پوانے آں تیل تے فیر اگے جانے آں۔ موٹر سائیکل چ مک گیا ساڈے چوں پٹرول۔ تے ہن پیدل ای جا رہے آں، اوہ گڈی پچھے آ رہی اے بھائی لے کے۔ ٹھیک اے جی۔ تے جلدی جلدی نا دعوت شروع ہون توں پہلاں تسیں جنہے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے باقی تسیں رہنا ہن نال نال، تے مزہ بڑا آنا جے دعوت دا، کیونکہ سپیشل دعوت اے۔ تے بس پہنچن والے ای آں اسیں، تیل پوا کے تے فیر جانے آں اگے۔ لو جی، تیل پوا لیا پمپ توں اسیں تے پہنچن والے ای آں۔ بدل ہویا وا جی اج، ٹھنڈا ٹھنڈا ہن جی، پر گرمیاں تقریباً گرمی لگدی اے، ہن پسینہ آندا اے۔ لو جی، ٹاؤن چ پہنچ گئے آں اسیں اپنے جی جناب، کیا بات اے ماشاءاللہ۔ تے ہن دوستاں دے گھر جا رہے آں، اوتھے جناب دعوت اے ساڈی، تے تہانوں وی چیک کرانے آں، نال کھوانے آں۔ نال نال رہنا تسیں ساڈے، ویڈیو پوری ویکھنی اے، مزہ آئے گا انشاءاللہ۔ لو جی، ایہہ امتیاز بھائی دی نرسری تے پہنچ گئے آں الحمدللہ اسیں۔ تے امتیاز بھائی بیٹھے دے نیں جناب اپنے والد صاحب دے نال منجی تے، اپنی نرسری دے ڈسپلے سینٹر تے۔ ایتھے ڈسپلے اوہناں نے لایا نہیں اجے، کیونکہ ایہہ نالا بنن ڈیا دا سی، کم شم ہو رہیا سی۔ تے ہن جناب اوہ ڈسپلے لان گے روڈ دے اتے، نالے توں اگے کر رہیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ لو جی، ایہہ امتیاز بھائی نیں اپنے، بہت السلام علیکم۔ پیار والے تے پیارے جیہے بندے نیں۔ چلو فیر ہن۔ السلام علیکم۔ کی حال نیں؟ السلام، کی حال اے؟ الحمدللہ۔ کالاں کری جان ڈیا، کالاں کری۔ لو جی، ہن ایہناں نوں نال لے کے تے اگے چلیے دوستاں دے گھر، جتھے ساڈی نا دعوت اے۔ ٹھیک اے جی، تے کھائیے جا کے، لنگر چکیے۔ لو جی، اوہ ملک صاحب آئے نیں، اوہ دوست بڑے پیار والے نیں، اوہناں نے کیتی دی اج دعوت تے آ گئے آں جناب اسیں اوہناں دے گھر، الحمدللہ۔ تے ہن اوہناں نوں ملیے۔ ہاں جی، السلام علیکم۔ کی حال اے؟ لو جی، ایہہ ملک صاحب نیں اپنے بڑے پیار والے، تے ایہناں اج پیار نال دعوت کیتی اے ساڈی تے اسیں آ گئے آں کھان۔ تے تہانوں وی چیک کرانے آں۔ لو جی، الحمدللہ، ملک صاحب دے روم چ آ گئے آں اسیں، جتھے اوہناں نے سانوں نا کھانا کھلانا اے۔ کیوں جی امتیاز بھائی؟ تے ندیم بھائی ہن لگے نیں نماز پڑھن، تے فیر باقی گلاں بعد چ کرنے آں تہاڈے نال، ٹھیک اے جی۔ اسیں الحمدللہ پڑھ لئی دی اے نماز، تے تسیں وی پڑھ لو۔ ماشاءاللہ جی، کھانا آ گیا جی اگے ساڈے۔ ایہہ جناب پلاؤ بنایا دا اے۔ کیہڑا پلاؤ اے جی ملک صاحب؟ کی بھیجیا سی؟ مٹر قیمہ۔ مٹر قیمہ پلاؤ۔ کیا بات۔ تے نال جناب دہی بھلیاں۔ تے ہن اسیں کھائیے کھانا۔ تے امتیاز بھائی جناب سرو کر رہے۔ سرو کر رہے نیں جی۔ ماشاءاللہ جی، اپنا مبارک ہتھاں نال۔ ہیں؟ ٹھیک اے بھا جی، ہنے بھیج دے تہانوں۔ مقدس۔ ایہہ جی سہیل بھائی بیٹھے دے نیں۔ ہاں جی۔ مقدس یار، اک دوسرے واسطے۔ ایہناں دا بڑا بزنس اے، کسے دن وزٹ کراواں گے تہانوں جناب۔ سیف الماریاں دا فیکٹری اے ایہناں دی، تے نال شیشے دی وی یعنی کہ فیکٹری اے۔ روٹی کھاؤ ہن۔ ٹھیک اے جی۔ 30 سیکنڈ دا بنا دے، 40 دا۔ 30 سیکنڈ دا۔ کر لاں شروع؟ بسم اللہ۔ کھلو جی، دھندلا آن ڈیا، ایہدا کی علاج اے؟ ہو گیا ٹھیک۔ بسم اللہ۔ کیا بات ہے۔ میرا منہ دھندلا یار۔ نہیں، اوہنوں دو تے میں تے کھا لوں دو۔ چلو۔ دو تے میں نہیں کھا رہیا۔ کھا رہے جناب۔ اوہنے تھوڑے کھانے نیں تاں وی۔ چمچ وی ہے۔ چلو فیر۔ بسم اللہ۔ جناب، آ پاؤ، ٹھیک نیں؟ دیو، دیو، پہلاں نوں پا دو۔ صحیح بنے جی۔ مزیدار کم نیں، مزیدار، ماشاءاللہ۔ پاؤ جی، پاؤ۔ ملک صاحب، کوکنگ دا کم اوکے اے۔ ہاں۔ ہن ایتھے کم ہونا چاہیدا ایہدا۔ کراں گے۔ بابا جی، کھانا شانا پکا کے آئے، بھین دے تھلے دریاں شریاں پا کے۔ نہیں، پرالی پا کے تے۔ پرالی پا کے۔ دریاں کاہدی پانی؟ نال نال دے بلا لو پہلے۔ ٹھیک اے۔ جے اتوں کہہ نا کہ ایہنوں ووٹ پانے نیں، جیہدا مرضی کوئی ہوئے، ووٹ۔ ووٹ، ہاں، میرا وی۔ گل بات اے، لیکن ایہہ کہ دھڑا شروع توں بنیا نا۔ دھڑا رکھیا۔ تے چلو، کتے کم نہیں آئے گا۔ ضرورت نہیں دھڑے دی، جھگڑن دی۔ کم نہیں بنیا۔ بھائی، خالی دھڑے دا سرا ہی بڑا ہوندا۔ لو وئی سجنو تے بیلیو تے میرے دوستو تے بھراوو، تے اج دا ولاگ کرنے آں ایتھے اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا کیسی لگی اے ساڈی دعوت دوستاں دی۔ تے بڑا مزہ آیا کھانے دا، تہانوں وی امید کرنے آں مزہ آیا ہووے گا۔ تے ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال، خاص کر کے ماں باپ دی کرنی اے سیوا، تے نماز ضرور پڑھنی اے، تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ تے اگلے ولاگ تک سانوں دیو فیر اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔